یزید پلیت ساڈے اہل سنت و جماعت دا اس گل نال کوئی اختلاف نہیں. یزید پلیت فاسق بدکار ظالم، اس وچ دوسری گل ہے ہی. لیکن جس وقت یزید دے ظلم فسق فجور بدکاری کو بیان کرنا او دے وچ لحاظ رکھنے پینے نے، مسئلے نازک بڑے نے. انجنی اون دے خلاف بولنا کہ اہل بیت دی بےزتی ہوندی جاوے، صحابہ کرام دی بےزتی ہوندی جاوے. اے اسلام تو نعوذ باللہ من ذالک بھجدے نظر آؤن تے تسی آکھو جی اسی یزید نال دشمنی میں مارنے آ تے ان دے خلاف تے چوڑ دا ہی کام ہونا ہے. احتیاط ہے ایتھے حدود نے، انہاں حداں وچ کینڈے وچ رہ کے تے پھر یزید دے خلاف بولن دی اجازت ہے، پھر بول سکدا بندہ. میری گل سمجھ رہے ہو کہ نہیں سمجھ رہے ہو؟ اگے تسی سنو گے حیران رہو گے کہ کتھے تک نوبتاں پہنچ گئی ہیں. اللہ اکبر. توجہ. پہلے نمبر تے یزید کے خلاف بول دیا، پہلی حد بندی اور جس احتیاط دا لحاظ رکھنا پہندا ہے وہ یہ کہ میاں وہ ایک وقت سی جس وقت چو برا بدکار ظالم بنے اس تو پہلا نہیں سی. اگر اسی اس احتیاط دے حد بندی تے وقت دا لحاظ نہیں رکھ دے، اسی او دی دشمنی مار دے، اسی کہنے ہیں پہلے دن دے کافر سی، پہلے دن دا جمدے لانتی سی، او دے نال دا فلان تھوپ جو مرضی کہنا ہے کہی جائیے. لیکن ہن پتہ ہے دا نتیجہ کی نکلنا، یہ دا نتیجہ ہے نکلنا کہ او دے والد نے صحابی اونا ولی عہد بنایا ہے، اپنا نائب زندگی اچ مقرر کیتا ہے. او پھر کوئی 100 لگ بھگ صحابہ نے اہل بیت نے انہاں بیعتاں کیتی ہیں، چند بندے 5 یا 4 نے نہیں کیتی ہیں. تو پھر تے لازم آوے گا وہ سارے بے دین ہو گئے کہ جڑے تساں جان دے پائے ہو آج 1400 سال تو بعد کہ جی وہ لانتی سی، جمدیا کافر سی، فلان سی، تو جڑے وقت دے خود کٹھے رہن والے سن انہاں نوں کوئی پتہ نہیں سی. میری گل نہیں سمجھ رہا ہے؟ ہاں تانوں تے وہی آ گئی نا، تانوں تے ذاکراں نوں تے خصوصی وہی آ گئی. شبیر ورگے، شبیر شاہ حفظ کے ورگے، شفیع کاڑمی ورگے مولویاں نوں خصوصی وہی آ گئی. وہ انج سی تانوں پتہ لگ گیا. تے جڑے اس دور وچ خود رہن والے نہ والد نوں پتہ نہ کسی ہوری نوں پتہ، ممکن ہے چلو اگر مان لئیے پتہ نہیں سی، میری گل سمجھنا، پتہ نہیں سی انہاں نوں، پھر اگلا سوال ہونا ہے کہ جنہاں نے بیعت تو انکار کیتا سی انہاں نوں تے تسی کہندے ہو خبر ہونی کیونکہ انکار جو کیتا ہن انہاں نوں خبر ہے سی تے پھر انہاں دا کی فرض بندا سی؟ چپ کرنا یا دوجیاں نوں دسنا؟ بولو تو صحیح، کی فرض بنتا سی؟ ہوں دو ہی گلاں نے، دسیا یا نہیں دسیا. جے نہیں دسیا تے نعوذ باللہ اے مجرم، اگر دسیا تے جنہاں نہیں منیا پھر وہ مجرم. میری گل نہیں سمجھ رہا میرے خیال میں. ہاں ابھی اگر انکار کرنے والے جانتے سن بندہ بھڑا ہے تو برائیاں ویکھیاں نے،
تو پھر انہاں دا فرض بندا سی دس دے تاکہ ایڈی بلا امت دے گھاٹے نہ پیندی حضور سید پیر منیب شاہ صاحب کوٹلہ شریف میاں شیر ربانی دے دادے مرشد دی اولاد مکان شریف ہے بابیاں دی اولاد خوش آمدید کہنے توجہ ہے بولو سمجھ آ رہی کوئی نہ جنہاں انکار کیتا ہے انہاں نو خبر ہے سی کہ نہیں سی نہیں سی تے کیتا کیوں ہے سی تے دسیا کیوں نہیں ہن سوائے اس دے چارہ ہی نہیں اہل بیت امام حسین سارے نو بچاؤن واسطے چارہ ہی نہیں اس تو بغیر کہ اسی یہ آکھیے میاں وہ جو برا بنیا ہے اپنے ابا جی دے جان تو بعد بنیا ہے پہلا نہیں سی ہن نہ او دے ذمہ دار حضرت معاویہ رہے نہ ذمہ دار صحابہ رہے نہ ذمہ دار اہل بیت رہے سارے دا دامن صاف تے پاک ہو گیا جیڑا کنجر بیان کر دیا اے احتیاط نہیں کردا او سوف کے پر تے لاگے لگ گئی نہ اہل بیت کو ہاتھ لائے ہی نہ اہل بیت تے کتوں کو ہاتھ لان دے قابل نہیں او نامرادا پہلا دین تے سمجھدا کوئی آکھے چشتی بدکار نہیں مندا حق دے مندا ہے اور کنجرا جو مرضی تو آکھے چشتی آندا ہے میں حاضر ہاں آکھن واسطے لیکن بغیرتا کو وقت تے مقرر کر میں کئی بار کہا میں نو یزید تو کوئی بخش سفارش دی شفاعت دی امید نہیں میں نے حسین تے درد کتیاں تو نہیں اپنی شفاعت دی امید سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ العزیز پر حرام دے بندے جڑے نا وہ ہمیشہ گل گول بول کر کے تے اگلیاں نو گمراہ کر دینے نہیں سمجھ لگی لیکن بھراوا سچ کنا چہرہ کر لوکدا انہیں آ جانا میدان اے پہلی احتیاط ہے یزید دے خلاف جنہ مرضی کو بولے ڈک دے نہیں بول دے رہنے ساڑھے بزرگ لیکن یہ بھی نال اگلیاں لکھیا ہے اور ایسا اپنی کتاب بھی لکھیا ہے اور انہوں ثابت کیتا ہے کہ وقت سے ابے دے جان تو بعد پیڑا بنے ہے جو مرضی کیتا سو انہیں کیتا سو بڑے بڑے ظلم کیتا سو لیکن ابے دے جان تو بعد کیتا سو ابے تو پہلے ابے دے وقت سے وہ گناہ و جرمہ دے نیڑے نہیں گیا تاں کر کے بیعت کرنے نے بیعت کی تھی واہ جی واہ واہ جی واہ کیا بات ہے حوالے ویکھنے ہوں ساڑھی کتاب ہے میں حوالے دے درپے نہیں صرف اور صرف اصول اور طریقہ دس رہے ہیں یزید دے خلاف بولن دا کربلا دے بیان کرن ذرا بولو سبحان اللہ یہ طریقہ دے تو انہوں کسی بھی درسیا ہونا نا بیان بولی گئی استادہ دا کام ہوتا انہوں تو خیرہ دا کام نہیں ہوتا سبحان اللہ کاروباری ملہ انہوں ہاتھ نہیں لا سکتے انہوں نے مقصد سے کاروبار ہوتا میری گل نہیں سمجھی